چھوڑ فکر دنیا کی، چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، چھوڑ فکر دنیا۔ جدا جدا دل کرتا ہے بابا جی بلند پڑھو، چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، چل مدینے ہیں، مصطفیٰ غلاموں کی، مصطفیٰ غلاموں قسمتیں بدلتے ہیں، مصطفیٰ غلاموں قسمتیں بدلتے ہیں، مصطفیٰ غلاموں۔ جدا جدا ایمان گج بج گیا کھو، مصطفیٰ غلام قسمتیں بدل، واللہ باللہ تاللہ اللہ دی قسم دے شک کوئی نہیں، ساڈا عقیدہ ہے اور عقیدہ پھڑیا دڑیا نہیں، قرآن تے حدیث تو ثابت ہے، مصطفیٰ غلاموں قسمتیں بدلتے ہیں، چھوڑ فکر دنیا، اور ہم کو روز ملتا ہے صدقہ کملی والے کا، ہم کو روز ملتا ہے صدقہ کملی والے کا، مصطفیٰ کے ٹکڑوں پہ سب غلام پلتے ہیں، مصطفیٰ کے ٹکڑوں پہ سب غلام۔ یہ تے قاعدہ ہے نا، جدا کھائیے او دا گائیے، جڑا جڑا نبی پاک دا صدقہ کھاندا ہے گج وج کے آکھو مصطفیٰ کے ٹکڑوں پہ سب غلام پلتے ہیں، چھوڑ فکر دنیا، چل مدینے چل مدینے، چل مدینے چلتے ہیں، چل مدینے ہیں، مصطفیٰ غلاموں قسمتیں بدلتے ہیں، مصطفیٰ غلاموں۔ آمینہ کے پالے کا، آمینہ کے پالے کا، کالی کملی والے کا، آمینہ کے پالے کا، کالی کملی والے کا، جشن ہم مناتے ہیں، جشن ہم مناتے ہیں، وہ جلنے والے جلتے ہیں،
جشن ہم منا ہیں، آنکھو جشن ہم مناتے ہیں، جلنے والے جلتے، آپ صاحب انجی گل نا، جشن ہم مناتے ہیں، جلنے والے ہیں، جلنے والے میرے اللہ یا رسول اچھا یا یا میرے برادر مکرم محترم واسطے میں انہاں دا مشکور ہاں دل دی عطا گہرائیاں دے نال رمضان شریف دے اندر تقریباً 27ویں دی رات دے ارد گرد یا ایک رات پہلے دا یا ایک رات بعد دا ہے میرے کو ویڈیو موجود ہے سرکار دے روضہ اطہر دے سامنے کھڑے ہو کے میرا نال ہے کہ نہ دعا منگی سی اینا روزیاں دے ویچی تے ساڑھے اتھوں کچھ احباب تشریف لے گئے انہوں نے میں ایک رکا دیتا سی میں کل بھائی عبدالمجید صاحب نے کہا میں کہا اے نعت ضرور سناونی جے چٹھیاں مدینے ہو آئیاں نہیں کہنے لگے ہوندے آ گئی ہیں ذکر ہم تو کرتے ہیں جلنے والے جلتے ہیں آمنہ کے پالے کا کالی کملی والے کا جشن ہم مناتے ہیں جشن ہم جلنے والے جلتے ہیں جشن ہم جلنے والے جلتے ہیں چھوڑ فکر دنیا کی چل مدینے چلتے ہیں کدے تو چل مدینے ہیں مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین مہمانان گرامی جناب حضرت علامہ مولانا علی رضا آسی صاحب تشریف فرما نے انشاءاللہ انہاں دا خطاب سنو گے تے آسی صاحب یاد آ جانے تے جڑے باہر سنے نا جنہ او بھی انشاءاللہ ان مسجد وچ آ جان گے تو الحمدللہ اج دی محفل پاک اور چوری محمد یونس صاحب اے بھی انہاں دے بھائی بھی چوری محمد یوسف صاحب اور دیگر احباب انہاں دی بھی فیملی یہ سارے اسی 19 افراد تے مشتمل قافلہ ہے جڑا حضور دے مدینہ پاک دا دل دی عطا گہرائیاں دے نال دعا گو ہاں اللہ کریم ساڈا سفر بھی اللہ قبول فرما دیاں ہویاں اس دے اندر مصطفیٰ جان رحمت دا صدقہ نورانیت و روحانیت پیدا فرمائے اور اللہ کریم جتنے میرے بزرگ دوست احباب اہل محلہ مقتدی حضرات میرے عزیز و اقربا جتنے بھی تشریف فرماؤ اللہ سب نو زندگی دے اندر بارہا بار مصطفیٰ جان رحمت دے روضہ اطہر دی با حدب حاضری نصیب فرمائے زیادہ لمبا چوڑا وقت نہیں چونکہ آسی صاحب نو سننا ہے اساں اور حافظ صاحب نے مہمان نات خان ساڈے انہاں نو بھی موقع دینا ہے چند منٹ دی میری حاضری ہے کیونکہ اسی تے ایک دوجے نو سن دے سنا دے رہنے ہیں تو اے بطور برکت میں مدینہ شریف دے سفر دی حوالے دے نال میں کچھ عرض کرنا چاہنا اللہ کریم نے اپنی پاک کتاب دے اندر ارشاد فرمایا بلا تمہید گفتگو شروع اللہ فرماتا ہے لا اقسم بہذا البلد فرمایا مینو قسم ہے سونیا اس شہر دی یا اللہ کیڑا شہر ہے دنیا تے ایک نہیں 100 شہر نے اللہ نے فرمایا میں سارے شہران دی قسم نہیں چکی
لا اقسم بہذا البلد، مینوں سونیا اس شہر دی قسم ہے، وانت حل بہذا البلد، جس شہر وچ مدینے دے تاجدارا تیریاں تلیاں لگ گئی. سونیا جتھے تیرا حلول مبارک ہے، جس مقام تے تو تشریف فرمائے، سونیا جیڑا تیرا مسنن گاہ ہے مدینے دے لاڑیا، مینوں اس شہر دی، بولو بولو، اس شہر دی قرآن پڑھن دا ثواب ملے گا، اس شہر دی قسم ہے. تو یاد رکھو مکہ معظمہ دی اللہ نے قسم کیوں اٹھائی؟ کیا مکہ معظمہ دی قسم اللہ نے اس واسطے اٹھائی ہے؟ اللہ قسم کھاندا نہیں، قسم اٹھاندا ہے. کیوں؟ جڑا کھاوے او رب، بولو جڑا کھاوے او اللہ. ساڈا رب کھان پین تو پا کے ہوراں دے نے جنہ پتہ نہیں کنے کنے بنائے نے، ساڈا اللہ ایک ہے. بولو ساڈا اللہ، تے او ہر چیز تو پاک ہے، ہر شے تو، کھان تو پاک، پین تو پاک، پہنن تو پاک، سون تو پاک، اونگ تو پاک. اللہ دی ذات پاک ہے. اللہ قسم کھائی نہیں بلکہ اللہ نے قسم اٹھائی. یا اللہ ایک قسم اٹھان دی کی وجہ؟ خالق نے فرمایا اس واسطے قسم اٹھائیے کہ میرے محبوب دا اے شہر مسنن گاہ ہے، میرے حبیب اس مقام تے تشریف فرما ہوئے. یا اللہ کیا کعبۃ اللہ ہے، صفا اور مروہ ہے، منا اور مزدلفہ نے؟ یا اللہ ایتھے ساریاں نشانیاں نے. کوئی یہ بھی کہہ سکتا ہے کہ اللہ نے کعبے دی وجہ نال قسم اٹھائی؟ کوئی یہ بھی کہہ سکتا سی کہ اللہ نے منا اور مزدلفہ دی وجہ نال قسم اٹھائی ہے؟ کوئی یہ بھی آکھ سکتا ہے کہ صفا تے مروہ پہاڑیاں نے، انہاں دی وجہ نال قسم اٹھائی ہے؟ قاضی ایاز مالکی رحمت اللہ تعالی علیہ فیصلہ مکا دیتا. آپ نے فرمایا سنو، اگر کعبے دی وجہ نال قسم ہوندی تے پھر قسم مکے وچ محدود رہ جانی چاہیے سی. اگر صفا مروہ دی وجہ نال قسم ہوندی تے صفا مروہ دی وجہ نال قسم ہوندی تے قسم مکے دے وچ ہی، بولو قسم مکے دے وچ ہی رہ جاندی. اگر منا اور مزدلفہ دی وجہ نال قسم ہوندی، منا اور مزدلفہ دی وجہ نال قسم ہوندی تے پھر قسم مکے وچ ہی رہ جاندی. فرمایا جے آب زمزم دے کنویں دی وجہ نال قسم ہوندی تے قسم اوتھے ہی رہ جاندی. قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ فرماندے نے محبوب مکے وچ سن تے مکے دی قسم ہے، محبوب مدینے وچ آ گئے تے مدینے دی قسم. مکے جتھے سونا روے او جگہ دی اللہ نے قسم اٹھائیے. بولو اس جگہ دی اللہ نے قسم، اس جگہ دی اللہ نے قسم اٹھائی جتھے حضور تشریف فرما ہون. عزیزان نے گرامی قاضی ایاز مالکی رحمت اللہ تعالی علیہ آپ فرما دینے مدینے دا تاجدار، نبیاں دا امام، ختم نبوت دا تاجدار، رب دا یار، امام الانبیاء علیہ السلام اگر مکے دی اندر ہون، مکے دی قسم ہے میرا نبی مکے جو چلے ہجرت فرما کے مدینہ طیبہ میرے نبی ڈیرہ لا لین، امام الانبیاء مدینہ پاک تشریف لے آؤن تے فرمایا مدینے دی قسم اللہ نے اٹھا لی. اللہ اکبر اللہ. ادھر مدینے دی قسم ادھر مکے دی قسم. یہ کیوں قسم اٹھائی جا رہی ہے؟ ایک کوئی گل ہے، عرب شریف تو صدقے جائے، عرب شریف تو صدقے جائے عرب شریف تو صدقے جائے. وہ جتھے تلیاں یار نے لایا، قدم قدم تے او میں بوسے دیواں. پڑھ لو پتہ نہیں کتنی دعا قبول ہو جائے. قدم قدم تے میں بوسے دیواں، قدم قدم تے
بوسے دیواں جتھے بکریاں یار چرائیاں فرمایا سونا مکے روے تے مکے دی قسم ہے سونا مکے و مدینے ہجرت فرما کے آ جاوے تے مدینے دی قسم دی پتا چلیا اللہ نے قسم اس شہر دی اٹھائی ہے جتھے مدینے دا سلطان موجود ہے جس جگہ تے حضور دے قدم نور لگ گئے اور قدم نور لگن دی کتنی برکت ہے اے قبرستان ساڈے کول بھی ہے قبرستان ہر جگہ تے موجود نے بندے مردے نے جنازے پڑھے جاندے نے دفن کیتے جاندے نے قبراں بندیاں نے قبرستان ہو جاندے نے قبرستان بن جاندے نے تو یاد رکھ لو ایتھے قبرستان نو جنت البقیع کیوں نہیں آکھیا جاندا بھائی سوال ہے توجہ جاگ کے میری گل سنو ایتھے قبرستان نو جنت البقیع کیوں نہیں آکھیا جاندا قبلہ حافظ صاحب تسی تے ماشاءاللہ ویکھیا جنت البقیع دے وچ انج سامنے کھلو تے سامنے مصطفیٰ جان رحمت دا گنبد خضرا نظر آندا اللہ اکبر انج جنت البقیع دیاں سیڑھیاں تے ویکھو نا تے سامنے مینار جڑا ظہوری صاحب نے آکھیا سی جب مسجد نبوی کے مینار نظر آئے جب مسجد نبوی اللہ کی رحمت کے آثار جنت البقیع کیوں کیا گیا ایتھے قبرستان انہوں جنت البقیع نہیں کیا جاندا اوتھے قبرستان انہوں جنت البقیع کیوں آکھیا گیا یارو وجہ ہے کہ اوتے ختم نبوت دے تاجدار دیاں مقدس تلیاں لگ گئی جیڑی تھاں تے میرے مصطفیٰ نے قدم رنجا فرما لیا وہ قبرستان نہیں بلکہ وہ کی ہے بولو بولو کی ہے جنت البقیع کی ہے جنت البقیع سنو میرے نبی امام الانبیاء علیہ السلام ایک دن حضرت عثمان غنی رضی اللہ عنہ عرض کی تھی سونیا میں جدو دنیا تو جانا ہے تے میرا مزار کتھے بنے گا تے تہاڈا روضہ انور کتھے بنے گا امام الانبیاء علیہ السلام نے فرمایا عثمان ذرا لے آنا تیر تے کمان لے آندا گیا تے کمان دے وچ تیر رکھ کے جدو چلایا گیا نا تے جتھے حضور دا روضہ پا کے ایتھے کھلو کے تیر چلایا گیا تے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مزار جتھے بنیا سی وہ جنت البقیع جی باؤنڈری سی اینڈ والا حصہ اوتھے جا کے تیر ڈگیا تو حضور ختم نبوت دے تاجدار امام الانبیاء نے فرمایا لے عثمان جتھوں میں تیر سٹنا پیا نا ایتھے محمد مصطفیٰ دی آرامگاہ بنے گی جتھے جا کے ڈگیا ایتھے تیری قبر بنے گی حضرت عثمان غنی زندہ لبیک یا رسول اللہ لبیک میرے نبی امام الانبیاء علیہ السلام نے عثمان رون لگ پہ فرمایا روئے کیوں عرض کی تھی سونیا روندا اس واسطے ہاں کہ جے میرے علم چے معاملہ ہوندا نا تے میں دعا کردا کہ یا اللہ اے جڑا تیر چھٹیا جا رہا ہے نا اے دنیا دے آخری کنارے تے جا کے ڈگے کیونکہ سرکار نے فرمایا جڑا تیرے مزار اور میرے روزے دے وچکار تھا ہے نا اے جنت دا ٹکڑا بن گیا اے جنت ہے تو میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے نبی امام الانبیاء علیہ السلام اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا دے حجرہ طیبہ دے وچوں نکل دے نے او حجرہ جتھے تیرے تے میرے آقا امام الانبیاء مدینے دا تاجدار آرام پہ کر دے نے جڑا روضہ رسول بنے آئے اے حجرہ طیبہ ساڈی ماں اما عائشہ صدیقہ کل کائنات دے مومنہ دی ماں دا گھر
मुबारक है। मेरे नबी इमाम उलंबिया इथों निकलते ने, अपने मिंबर शरीफ ते जलवागर आउंदे ने। करीम आका अलैहिस्सलातु सलाम आपने फरमाया एक नहीं सवा लाख कमोबे सहाबा मौजूद ने। इमाम उलंबिया अलैहिस्सलातु सलाम ने फरमाया ए मेरे सहाबा सुन लो, तुहाडा नबी रब दा यार खत्मे नबुव्वत दा ताजदार अपने घर विचों निकल के मिंबर शरीफ ते जलवागर होए ने। इमाम उलंबिया ने फरमाया मां बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्नह। मेरे आका इमाम उलंबिया अलैहिस्सलाम ने फरमाया जड़ी जगह तो मैं चल के आया हूं, ये जड़ी जगह ते मेरे कदम लगे ने, इंज कह लो मेरा ज़ौक़ ते विजदान आंदा है जिन्ना थावां ने इमाम उलंबिया दे कदमां नूं चुमिया है। फरमाया जड़ी जगह ते मेरे कदम लगे ने ये जगह याद रख लो, मेरे आका फरमाया जन्नत दा बाग बन गई है। ये जगह की है जन्नत दा, ये जन्नत दी क्यारी है। हाफिज साहब उस मुकाम ते कलीन अलहदा सबज सबज कलीन है या सबज कलीन यानी सारी मस्जिद नबवी शरीफ च अलहदा कलीन है, उस मुकाम ते सबज कलीन है। रब्बे मुहम्मद दी कसम है जिन्ने उथे नफल पढ़ लेना समझे मैं जन्नत दे विच नफल पढ़े ने। आसमान जमीन ते आ सकता है, पहाड़ थां अपनी छड़ सकते ने, समंदर खुशक हो सकता है, तारे टुट के डिग सकते ने, सूरज जमीन ते आ सकता है, चंद टुकड़े होके जमीन वाल आ सकता है। जो मुहम्मद करीम ने फरमा दिता है उहदे च शक हो सकता। मेरे इमाम उलंबिया अलैहिस्सलाम ने फरमाया मां बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्नह, जिथों मेरे कदम लगे घर तो लैके मिंबर तक ये जन्नत दा बाग है। बोलो ये जन्नत दा ताई कहने रहमत दे खरीदारो टुर जाओ मदीने नू, रहमत दे खरीदारो टुर जाओ मदीने। पढ़ो जरा रहमत दे खरीदारो रहमत थी बरे रहंदे बाजार मदीने दे, रहमत थी बरे रहंदे बाजार मदीने दे। और मक्के ते मदीने दे रावा मक्के ते मदीने दे रामा दिया रायां नू राह दसदे ने जन्नत दा मीनार मदीने दे राह दसदे ने। किस्मत होती जड़ा अजे भी बुझ के बैठा है राह दस दिन जन्नत दा मीनार मदीने दे, राह दस दिन जन्नत। आओ मेरे आका इमाम उलंबिया अलैहिस्सलाम बात खत्म करा। मेरे सरकार फरमाते ने शफाती ली अहलिल कबाइरी मिन उम्मती, आका ने फरमाया वड्डे वड्डे गुनाहगारां दी मैं शफात करांगा। ते एक ये हदीस है, दूजी हदीस है नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया मन ज़ारा कब्री वजबत लहू शफाती, मन ज़ारा कब्री वजबत लहू शफाती। फरमाया जिनने मेरे रोज़ा अतहर दी ज़ियारत की थी मुहम्मद दी शफात होते थे वाजिब हो गई। उधर फरमाया शफाती ली अहलिल कबाइरी मिन उम्मती, मैं वड्डे वड्डे गुनाहगारां दी शफा शरीफ पढ़ के वेखो, वड्डे वड्डे गुनाहगार अपने गुलामां दी शफात करांगा। गुनाहगार होना वखरी गल है, गुस्ताख ना बने कोई। गुस्ताख बनया तीला नहीं रहिंदा रब दी कसम, गुस्ताख ना होवे शाला। गुनाहां दी माफी है, बतकादा बशरियत गुनाहां दी माफी है। तो याद रखो नाल मुस्तफा प्यार करन। क्यों? मेरे मुस्तफा इमाम उल अंबिया ने फरमाया ओहद साडे नाल प्यार करदा है, असीं ओहद नाल प्यार करने। सियाने बंदे बैठे हो, कोई बंदा दस सकदा है ओहद पहाड़ विचों तेल निकलदा है? सोने दी कान है।
تیل نکلتا ہے کوئلہ نکلتا ہے؟ نہیں بھائی، نہ کوئلہ نکلے نہ تیل نکلے نہ سونے دی کان۔ بھائی وجہ کی ہے؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا احد میرے نہ پیار کر دے، میں احد نال پیار کرنا۔ میرے آقا امام الانبیاء یا سیدی یا رسول اللہ احد نال تسی پیار کر دے، وجہ کی؟ فرمایا احد ساڈے تے درود و سلام پڑھدا ہے۔ جے پتھر درود و سلام پڑھن، توجہ میرے اللہ، جے پتھر درود و سلام پڑھن تے میرا نبی انہاں نال پیار کرے، جے تو امتی ہو کے مصطفیٰ تے درود و سلام پڑھے تے نبی کیوں نہ پیار کرا؟ میرے نبی امام الانبیاء علیہ السلام دے غلاموں، جڑا امام الانبیاء علیہ السلام دا غلام بن کے درود و سلام پڑھدا ہے، اگر پہاڑ درود و سلام پڑھے میرا نبی پیار کردا ہے، انسان میرے مصطفیٰ دا امتی ہو کے درود و سلام پڑھے تے پھر کی مقام ہوئے گا؟ اسی درود و سلام بھی پڑھنے ہوں۔ اوتھے سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء دے محبوب شفیق چچا رہے نے، آپ دی آرام گائے ادھر ہور نال صحابہ کرام آرام گائے آپ دی ادھر کیے۔ اس مقام تے جدو جائیے پوچھو حافظ صاحب نو جڑے ویکھ کے آئے نے، رب کعبہ دی قسم احد پہاڑ تے اندر ایک ایسا عظیم ماحول ہے، اتھوں اج بھی بڑی پیاری پیاری خوشبو آندی ہے، آج بھی بڑی پیاری پیاری خوشبو آندی ہے۔ اللہ اکبر اللہ، اس مقام تو خوشبو کیوں نہ آوے؟ وہ جڑا اپنا نام مصطفیٰ دے نامے لا دے وے، اپنا آپ مصطفیٰ تو قربان کر دے وے، اپنی نسبت امام الانبیاء نہ لا دے وے، انسان تے انسان رہ گئے، پہاڑ بھی انہاں وچوں اللہ خوشبوواں پیدا فرما دیندا ہے، انہاں وچوں اللہ خوشبوواں پیدا فرما دیندا ہے۔ تے تاں ہی کہنے ہاں یاد رکھو رب شان ودھائیے مکے دے پہاڑاں دی، رب شان مکے دے پہاڑاں دی، رب شان ودھائیے مکے دے پہاڑاں دی، یہ مخلوق شدائیے مکے دے پہاڑاں دی، مخلوق شدائیے مکے دے پہاڑاں دی۔ اللہ کریم